واہ پری سرکار، تیری شان تے ایہہ سی کہ جیہڑا تیرے تے مان کرے، پھانسی دے پھٹے توں بری ہو جاندا اے۔ السلام علیکم ناظرین، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی اک بڑی ہی بلاک بسٹر فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور اگر تسی ایہہ فلم ویکھنی اے تے صرف سلطان راہی دی وجہ توں ویکھو، کیونکہ سلطان راہی نے اس فلم دے اندر ثابت کیتا کہ واقعی اوہ ایکشن دا بادشاہ۔ اس فلم دا ناں اے منگا۔ اور اس فلم دی جیہڑی سب توں اہم گل اے کہ اس فلم دے اندر انجمن نے ڈبل رول ادا کیتا اے۔ 10 اگست 1990 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم منگا۔ منگے دا ٹائٹل رول اداکار سلطان راہی نے ادا کیتا اے تے اس فلم نوں بری فلم نے ریلیز کیتا سی اور بہت سارے ایہدے سین بریمام وی فلم بند کیتے گئے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ جنہاں دے پتراں نوں میرے خوف توں ہر ویلے تاپ چڑھے۔ سلطان راہی نے اس فلم دے اندر منگا دا ٹائٹل رول ادا کیتا اے اور ایکشن اور تہانوں پتہ اے کہ ڈائیلاگ دا سلطان راہی بادشاہ وے۔ انجمن۔ میں صرف میں جاننی ہاں۔ انجمن نے اس فلم دے اندر طوائف دا کردار ادا کیتا اے، یعنی کہ اوہدا ڈبل رول ہوندا اے۔ اک طرف طوائف ہوندی اے اور اک طرف اوہ سدھی سادی اور شریف کڑی ہوندی اے۔ اظہار قاضی۔ دا فائدہ چک لتا اے کہ تیری ایس معشوق دی شکل۔ اظہار قاضی نے اس فلم دے اندر اک پولیس آفیسر دا کردار ادا کیتا اے کہ جیہڑی بہت ساری فلماں چ اظہار قاضی نے ادا کیتا اے۔ بہار بیگم، بہار بیگم نے اس فلم دے اندر سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا اے، جیہڑی کہ بچپن وچ سلطان راہی توں وچھڑ جاندی اے۔ سیما بیگم۔ مینوں سمجھ نہیں آندی کہ تینوں۔ سیما بیگم نے اس فلم وچ انجمن دی ماں دا کردار ادا کیتا اے اور اوہ منگے دی پھپھی وی ہوندی اے اور بچپن وچ ایہہ سارے آپس وچ وچھڑ جاندے نیں۔ البیلا۔ منگے نے کی چکیا اے؟ البیلا نے اس فلم دے اندر سلطان راہی دے دوست دا کردار ادا کیتا اے اور البیلا نے اچھی کامیڈی کیتی اے۔ ہووے، دشمن میدان وچ ہووے تے منگا نہ پہنچے، ایہہ کیویں ہو سکدا اے؟ ہمایوں قریشی۔ جنگل دا قانون نافذ کر دتا۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر اکبر خان دا کردار ادا کیتا اے، جیہڑا کہ اس فلم دا ولن ہوندا اے۔ ساون۔ ہن کالے کپڑے نہیں، چٹا کفن پائیں گا۔ ساون نے اس فلم دے اندر اشرف خان دا کردار ادا کیتا اے، جیہڑا کہ اکبر خان دا بھرا ہوندا اے۔ جگی ملک۔ پا کے پاگل ہون والیاں عورتاں دا اجڑ چھڈیا ہووے۔ جگی ملک نے اس فلم دے اندر، اگوں کہ اوہدا تھوڑا کم اے، سلطان راہی دے استاد دا کردار ادا کیتا اے، جیہڑا کہ اوہنوں منگا بناندا اے۔ عاصم بخاری۔ میں مجھاں دے بدلے مذہب نہیں ویچدا۔ عاصم بخاری نے اس فلم دے اندر مولوی دا کردار ادا کیتا اے اور اوہدے دو ہی سین ہن۔ الطاف خان، الطاف خان نے گو کہ فلم دے اندر کم کیتا اے، لیکن الطاف خان دا کم نظر نہیں آیا۔ اوہدی وی اک دو تن سین، اک دو سین ہن چھوٹے موٹے۔ عابد بٹ۔ ہن میری واری اے، انشاءاللہ لاڑا واپس۔ عابد بٹ نے اک پولیس انسپکٹر دا کردار ادا کیتا اے، جس دا نام عاشق شاہ ہوندا اے اور اوہ اک رشوت خور اور کرپٹ آفیسر ہوندا اے۔ تانی بیگم۔ تیری عزت۔ تانی بیگم نے نائکہ دا کردار ادا کیتا اے، جیہڑی انجمن نوں پالدی اے۔ عمر دراز خلیل۔ چودھری صاحب، اوہنے کیہا سی، اج کوئی ویاہ نہیں۔ عمر دراز خلیل نے سلطان راہی دے پیو اور سلطان علی دا کردار ادا کیتا اے۔ طارق شاہ۔ میں تہاڈی طرح داغ لوا کے زندہ نہیں رہ سکدا۔ طارق شاہ نے اچھو دا کردار ادا کیتا اے، جیہڑا اک ڈاکو ہوندا اے اور اوہدا وی کوئی خاص کم نہیں اے۔ سنیتا خان۔ ابا، ایہہ تے مر چکی۔ سنیتا خان نے اکبر یعنی کہ ہمایوں قریشی دی دھی دا کردار ادا کیتا اے۔ اس فلم دے ہدایتکار ہن مسعود بٹ، فلم ساز سہیل بٹ۔ اس فلم نوں لکھیا اے ناصر ادیب نے۔ اس فلم دا میوزک دتا اے ایم اشرف نے۔ اس فلم دے شاعر ہن وارث لدھیانوی، گلوکارہ نور جہان، کیمرہ مین مسعود بٹ۔ نواباں دی تے سلطان علی عمر دراز دی دشمنی دا آغاز اس ٹائم ہوندا اے جدوں یعنی کہ اشرف خان تے اکبر خان دا بھرا پھاہے لگدا اے، اس دا نام افضل خان ہوندا اے۔ اور جدوں اوہ پھاہے لگدا اے تے پورے پنڈ وچ اعلان کر دتا جاندا اے کہ 7 دن تک سوگ ہوئے گا۔ اوسے دن سلطان علی عمر دراز خلیل دی دھی دی شادی ہوندی اے۔ اور بہار نے عمر دراز دی بیوی دا اور سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے۔ اس طرح سیما بیگم جیہڑی ہوندی ہے، عمر دراز خلیل دی، یعنی کہ سلطان علی دی بھین ہوندی ہے۔ سلطان علی دی دھی دی شادی ہوندی ہے اور ایہہ خبر اس نوں پہنچا دتی جاندی ہے کہ 7 دن تک پنڈ وچ سوگ ہے۔ پر جیہڑا سلطان علی ہے، اوہ ایہہ گل منن توں انکار کر دیندا ہے۔ اوہ کہندا ہے کہ ہن جنج آن والی اور میں کوئی وی فیصلہ نہیں کر سکدا۔ اس طرح کر کے شادی ہوندی ہے۔ اس گل دا جدوں اکبر تے اشرف خان نوں پتہ چلدا ہے، اوہ آندے نیں اور آ کے سلطان علی دی دھی نوں قتل کر دیندے نیں۔ منگت دا نام پہلے محمد خان ہوندا ہے۔ محمد خان بچپن وچ جاندا ہے مولوی صاحب کول اور مولوی صاحب اوہنوں لے کے تھانے جاندے نیں عابد بٹ they کول، جس دا نام عاشق شاہ ہوندا ہے۔ اور اوہ رپورٹ درج کرانا چاہندے نیں، پر جیہڑا عاشق شاہ ہوندا ہے، جا کے حویلی نواباں نوں خبر کر دیندا ہے۔ نواب اوہناں نوں قتل کردے نیں۔ نواب جیہڑے ہوندے نیں، ایہناں نوں قتل کرنے چاہندے نیں۔ اس دی خبر منگے نوں ہو جاندی ہے۔ منگا محمد خان آندا ہے اور آ کے ماں پیو نوں فرار کرا دیندا ہے۔ اور اس فرار دے دوران اچانک کٹھے سارے نکلدے نیں، پر اچانک جدوں کٹ کر کے کیمرہ آندا ہے تے سلطان راہی کلا ہوندا ہے۔ پتہ نہیں سنسر بورڈ دا کوئی مسئلہ سی یا سنسر بورڈ نے درمیان وچ سین کٹ دتے۔ اس طرح کر کے سارے تتر بتر ہو جاندے نیں۔ جیہڑیاں دو دھیاں ہوندیاں سیما بیگم دیاں، اوہ وی وچھڑ جاندیاں نیں۔ اک طوائف دے کوٹھے تے چلی جاندی ہے، اوہنوں نواب جیہڑے ہوندے نیں طوائف دے کوٹھے تے پہنچا دیندے نیں۔ ہر فلم وچ تسی ایہہ سین ویکھیا ہوئے گا۔ اور باقی جیہڑے ہوندے نیں، منگا ہوندا ہے، اوہ جگی ملک نوں مل جاندا ہے۔ جگی ملک اوہنوں پال کے محمد خان توں منگا بناندا ہے۔ اظہار قاضی نے اس فلم دے اندر سلطان راہی دے چھوٹے ویر دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ پولیس دی ڈیوٹی ہوندا ہے۔ بہار بیگم نے سلطان راہی دی ماں دا کردار ادا کیتا ہے۔ اس طرح سیما وی جیہڑا نا وچھڑ جاندی ہے۔ اور منگا جیہڑا ہوندا ہے، اوہ انجمن دے نال پیار کردا ہے۔ انجمن اک طوائف ہوندی ہے اور ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔